كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بندیا جہان تے کرینا گمان ہوئے بندیا جہان تے کرینا گمان ہوئے سدا نہیں رہنا کسی انسان ہوئے بڑے بڑے راج موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ بھول توڑیا جدے اتے دل آیا اوہ بھول توڑیا ہر برباد گئی ہو گئے ویران ہوئے بندیاں جہان اتے کرینا گمان ہوئے سدا نہیں رہنا اتے کسے انسان ہوئے بندیاں جہان اتے کرینا گمان ہوئے سجے مغل سنے سامنے گلیاں جدوں دیاں مالکانے ملیاں قبراں سجے مغل سنے سامنے جدوں دیاں مالکانے ملیاں جا قبراں کسے نہیں رہنا اتے ہمیشہ میرے یار ہوئے بندیا جہان اتے کرینا گمان ہوئے دنیا دی منڈی اتے کاتوں مغرور ہویا بندہ ہو کے رب دا تو رب کو دور ہویا بندہ ہو کے رب دا تو رب کو دور ہویا دشمن پرانا تیرا پاپی شیطان ہوئے بندیا جہان اتے
وفا نقصان ہوئے بندیا جہان اتے کرینا گمان ہوئے سدا نہیں رہنا اتے کسی انسان ہوئے بندیا جہان اتے کرینا گمان ہوئے حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسطے خاص ہے اس خالق کائنات خالق ارض و سماوات نے مینوں اور بہانوں پیدا فرمایا اللہ رب العالمین دی حمد و ثنا دے بعد درود و سلام آقا دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے عزیز بھائیوں دوستوں بزرگوں میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سنو انسان بنایا اور مسلمان بنایا حضرات کل نفس ذائقۃ الموت سو ہاتھ رسا گنڈ سلیتے اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے چھوٹے یہ ٹکڑے دے اندر بہت بڑی بات ہے کل نفس ذائقۃ الموت یعنی جتنی جاندار چیزاں اللہ نے پیدا کی دیا وہ انسان نے وہ جن نے وہ حیوانات نے نباتات نے جمادات نے پرندے چرندے الغرض ہر جاندار چیز دے واسطے اللہ فرما رہے ہیں ذائقۃ الموت موت کا ذائقہ چل کے ہے ان سمجھ لو اللہ کا یہ قانون ہے جڑا دنیا تے آیا ہے انہیں جانے گا درخت لگایا جاتا ہے نا ایک دن پڑ دیتا جاتا ہے عمارت بڑھائی جاتی ہے ایک دن عمارت گر جاتی ہے دنیا دے ہر چیز دی ابتدا بھی اور انتہا بڑے بڑے دنیا تے آئے ہیں اپنے آپ کو سکندر کہلوان والے مہاراجہ کہلوان والے کوئی دنیا تے ہمیشہ نہیں رہا سارے تے موت آئی موت پر حق کے ساری انسانیت موت کے دروازے تے کھڑی ہے آج وہ موت کا دروازہ بابا جی صاحب واسطے کھلے کل ساڑھے واسطے کھلے آج ساڑھے بڑے اس موت کا شکار ہونے کا نصیب ہو جاتا موت آ کے رہے دنیا اندر جتنے مذاہب نے جتنے مکاتب فکر نے لوگاں دا مسائل اندر اختلاف ہے ایتھے تک میں کہہ دیا کہ لوگ اللہ دے معاملے دے اندر اختلاف اندر رہ رہے ہیں
اللہ ہے بھی کہ نہیں. کہ ایسے بھی بدعقیدہ لوگ دنیا کے موجود ہیں کہ ناستک لوگ نے وہ کہتے ہیں اللہ ہے ہی نہیں بس آپ ہی کام چلی جا رہے ہیں. یعنی اس معاملے اندر اختلاف ہے مگر موت ایک ایسی اٹل حقیقت ہے جی دے اندر پوری دنیا کا کوئی اختلاف ہے. ہر بڑا چھوٹا آلہ ادنا ہر بندہ تسلیم کر رہا ہے کہ موت آ گئی. جی موت آ کر تو دعا تیار ہوتا نا تو کسی امیر کو موت نہ آنا. اس واسطے اپنی موت کی تیاری رکھو اپنی آخرت کی فکر کرو. حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن میں تین چیزاں دیکھ کے نا تے ہنسی آ جاتی میں مسکران لگتا تے تین چیزاں دیکھ کے تین منظر سامنے لے آ کے میں رون لگ پیا. انہاں گلاں اندر بڑی نصیحت ہے اگر تسی حاصل کرتا. فرمایا تین چیزاں جنہاں تے ہسنا وہ کیڑیاں نے. اس بندے وال ویکھ کے مینوں مسکراہٹ آ جاتی میں ہنس دینا جڑا بندہ دنیا دا طلبگار ہے دنیا دا مال و دولت دا مطلوب ہے. ہنسنا اس وجہ کر کے ہاں کہ اے دنیا دا مطلوب ہے تے موت دی مطلوب ہے. اے دنیا پیچھے بھجی جا رہا ہے تے موت دے پیچھے. انہوں اتنا ہی پتہ نہیں اتنا ہی یاد نہیں کہ میں دنیا دے پیچھے انہیں مغن ہو گیا انہوں موت یاد ہی نہیں. دوسرا فرمایا وہ بندہ جڑا آخرت تو غافل ہویا بیٹھا فکر ہی کوئی. ساڑھے کوئی لوگ کہندے ہیں مولوی جی ہمیں ڈراندے نہیں دے ہو اے جا کے بٹھا سے اگلا کائیں بیٹھا. بھائی جو تیرے تے آئے گا نا پھر تیرے پتہ لگے گا کہ اگلا جگ کی ہے. فرمایا کہ بندہ آخرت تو غافل ہو کے بیٹھا ہے انہوں دیکھ کے بھی میرے ہنسنا ہو جاتا ہے. انہوں اتنا خیال نہیں کہ تو تے غافل ہویا بیٹھا ہے اللہ تے تیرے معاملات تو غافل بیٹھا ہے. تیرے کندھیاں تے سوار تو فرشتے وہ تے تیرے اعمال تو غافل نہیں. تیرا تے ہر عمل نوٹ کیتا ہے تو بھاویں غافل ہویا ہے. تیسرا بندہ فرمایا جڑا بندہ منہ بھر کے ہسدا ہے کھلکھلاتا ہے لوگوں کا مذاق اڑاتا ہے اس بندے کے بھی مینوں ہنسنا آ جاتا ہے کہ ایویں پاگلاں طرح ہنسی جا رہے ہیں حالانکہ انہوں اس چیز کا نہیں پتا کہ یہ ہسن کی وجہ کر کے خدا اللہ راضی ہویا ہے یا وہ ناراض ہویا. یہ نہیں پتا. فرماتے ہیں غم اور دکھ اور رونا بھی میرا باتاں تے آندا پہلے نمبر تے جدوں میں اپنے محبوب اور نبی دے صحابہ دی جدائی تو صحابہ نو سامنے لے آندا تے مینوں رونا کہ اللہ دے نبی بھی ساڈے کو جدا ہو جان گے. انکا میتون فانہم میتون اللہ دے نبی بھی جدائی پا جان گے. اس گل تے مینوں رونا آ جاتا ہے کہ میرے ساتھی بھی چلے جان گے اللہ دے محبوب تے بھی موت آ جائے. دوسرے نمبر تے مینوں جدوں موت دی سختیاں یاد آندیاں نے موت والے فرشتے نال ملاقات مینوں یاد آندی تے مینوں رونا آ جاتا ہے کہ ابو درداء ہر وقت تیرے رشتے دار تیرا دکھ وڈان گے پر جدوں موت والا فرشتہ آئے گا تیرے سچے پتر تیرا دکھ نہیں وڈان گے. انہوں ان فرشتے کو روکنا نہیں نہ وہ روک سکتے. تیسرے نمبر تے میں رونا اس گل تے آندا ہے کہ جدوں میں اللہ دی عدالت تے جاواں گا تے مولا دے سامنے کی لے کے جاواں کی یہ میرے پلے جو اللہ نے صحابی رسول دا تصور ہے جنہاں دے بارے اللہ فرماندے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی ہے. وہ کہہ رہے ہیں میں اللہ دی بارگاہ وچ کی لے کے جاواں گا. مینوں رونا آ جاتا ہے کہ اللہ دی بارگاہ جتھے انصاف ہونا ہے جس بارگاہ کے اندر جا کے بندے کو پتہ لگے گا کہ میں جنتی ہوں یا جہنمی ہوں. تو میرے بھائی انہاں چیزاں دی فکر تسی بھی کریا کرو. موت آ جانی تے موت نے چھڑنا نہیں. انسانیت موت کے دروازے تے کھڑی ہے.
بڑے بڑے دنیا تے آئے نے سارے دنیا تو چلے گئے اسی بھی چلیا جانا اپنی موت کی تیاری کر لو ایویں گناہاں بدیاں فحاشیاں دے اپنا اندر اپنی آخرت کو برباد نہ کر یہ زندگی ایک امتحان گاہ ہے اتنے تے تو اپنی آخرت کمان واسطے آیا دنیا کمان واسطے نہیں آیا اللہ کا قرآن کی کہہ رہا آؤ ذرا توجہ فرما اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کر دائے اللہ رب العالمین فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار فأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں کائنات دے رب نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے قرآن نازل فرمایا فیصلہ بادیوں حوثیہ پاک دے عباسیوں اللہ کے رتو آنے والے ہو مبارک مسجد دے اندر سائیں بات تو آنے والا پڑھا ویر آج دنوں جڑا پیغام دینا چاہتا ہے میں جڑی بات بیان کرنا چاہنا انسانیت موت کے دروازے پر انسان موت دے انتظار اندر ہے موت دی کشمکش دے اندر ہے پتہ نہیں کدوں موت نے تیرے تے آکے حملہ کر دینا ہے ادھر پتہ نہیں کس ویلے موت نے آکے تینوں دبوچ لینا بھی کس ویلے آکے فرشتے نے تینوں پکڑ لینا تینوں پتہ ہی نہیں ہوئے گا اللہ اکبر تو گمان کرے اجے تے میری عمر 60 سال دی ہوئی گئی مینوں 80 سال دی عمر اندر موت آئے گی تے تیرا یہ فیصلہ غلط ہے اگر تو خیال کی دی بیٹھا ہے کہ میری عمر اجے تے 20 سال ہوئی ہے میں 100 سال دی عمر گزاراں گا تے آخری سال جا کے میں توبہ کر رہاں گا تیری سوچ غلط ہے سونیا کی پتہ ہے کس موقع تے تیرے موت آ جانی ہے اللہ نے تیری موت دا وقت بھی مقرر کیتا ہی اللہ نے تیری موت دا ٹھکانہ بھی مقرر کیتا ہے اللہ نے مقرر کیتا ہے تیرے موت 4 پائی تے آئے گی یا تیرے موت بیڈ تے آئے گی تیرے موت گڈی دے اندر سفر کرتے نو آئے گی یا تیرے موت ہسپتال دے بیڈ تے لیٹدیاں تڑپدیاں آ جائے گی اللہ نے موت دا وقت بھی مقرر کیتا ہی اللہ نے موت دا ٹھکانہ بھی مقرر کیتا ہے اسی تے آنے جناب فلاں جگہ نہ جانا شاید انہوں موت نہ آدھی اسی اس ہسپتال دی بجائے اگر لاہور لے کے چلے جاندے انہوں شاید موت نہ آدھی اللہ فرماندے نے نہ اپنے تبصرے نہ کریا کرو اپنی سوچا نہ دڑایا کرو کل نفس ذائقۃ الموت اللہ رب العالمین فرماتے ہیں اسی جنیاں جاندار چیزاں پیدا کی دیا نے جنیاں نو اللہ نے تخلیق کیتا بھی انہاں ساریاں تے موت آ کے رہنی ہے اللہ رب العالمین میاں ساریاں مخلوقاں موت دا لیکا چکھنا ہی چکھنا ہے ایدی اندر جناب بابا جی آدم علیہ السلام تو لے کے قیامت تک آن والے سارے انساناں دا بھی تذکرہ بھی حیواناں دا بھی تذکرہ بھی جناں دا بھی تذکرہ بھی پرندیاں دا بھی تذکرہ اللہ فرماتے ہیں ساریاں مخلوقات موت آ کر کے رہے گی اگر اللہ رب العالمین نے بڑی بڑی گل کی دیئے اللہ فرماتے ہیں وَإِنَّمَا تَوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ اللہ رب العالمین فرماتے ہیں بے شک اے لوگ قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر جدوں لے آندے جان گے اللہ اکبر انہاں دے اعمال انہاں دے سامنے آ جان گے انہاں دیاں کیتیاں انہاں دے سامنے ہون گیاں اللہ اکبر حضرات تو جو کرنا غور کرتے جانا اگر اللہ رب العالمین فرما رہے ہیں فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ فرمایا انہاں لوگ
لوگاں دے وچوں کامیاب تے ہوئی ہوئے گا فلاح تے او بندہ ہی پا جائے گا جنوں اگ تو بچا دیتا گیا او بندہ ہی کامیاب ہوئے گا جڑا بندہ جہنم کے عذاب تو بچ گیا جڑا بندہ قبر کے عذاب تو بچ گیا جڑا بندہ حشر دیاں سختیاں تو بچ گیا اللہ اکبر فمن زحزح عن النار اللہ رب العالمین فرماندے نے او بندہ جڑا قبر دیاں سختیاں تو بچا لیا گیا جڑا بندہ عذاب جہنم تو بچا لیا گیا او بندہ کامیاب ہو جائے گا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جڑا بندہ اللہ کی جنت کا مہمان بن جائے گا وہ بندہ کامیاب ہو جائے گا وہ بندہ سکون پا جائے گا وہ بندہ ہمیشہ واسطے سونی زندگی اختیار کر لے گا اگے اللہ رب العالمین فرماتے ہیں وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ فرماتے ہیں میرے بندے دنیا تے مال تے موت بلائی بیٹھا ہے دنیا کی زیب و زینت نو ویکھ کے اپنی آخرت بلائی بیٹھے اے دنیا دا مال دنیا تے رہ جائے گا اے دنیا دا مال دنیا تے پیا رہ جائے گا تیرے جمن والے تیری قبر دا نشان بھول جان گے اے دنیا دیاں کمائیاں دنیا تے رہ جان گیاں تیرے جمن والے تیرے واسطے فاتحہ پڑھنا گوارا نہیں کرن گے حضرات جناب دنیا دا مال دنیا تے رہ جائے گا تے تیرے جناب عزیز تے تیرے رشتہ دار تیرے جناب چہرے دا نقشہ تک بھول جان گے دنیا دا مال دنیا تے پیا رہ جائے گا آج دنیا دی خاطر اپنی موت نو بلائی پھرنے دنیا دی خاطر اپنی آخرت نو بلائی پھرنے آج حرام حلال دی تمیز نو بھول گیا بھی کدی کسی یتیم دے پلاٹ تے قبضہ کرنا ہے کدی بیوہ عورت دی جائیداد تے قبضہ کرنا ہے کدی کسی نے دھوکہ فراڈ کر کے انہی دکان تے قبضہ کر لینا ہے اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت موت نو بھول گیا کہ ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے تے میری عدالت دے اندر بھی پھر انہوں آنا پینا بھی حساب دینا پینا یار اللہ دے بندے گل سننا دنیا تے کوئی ایسی شخصیت نہیں ہے جنہیں واسطے موت نہ ہوئے موت ہر جناب مخلوق واسطے اللہ نے تیار کی تھی آقا علیہ السلام فرماندے نے او میری امت دے لوگوں لذتاں نو توڑ دین والی موت نو یاد کریا کرو بندے دے ذہن ختم کر دین والی موت نو یاد کریا کرو بندے دی دنیا نو بے آرام کر دین والی اس موت نو یاد کریا کرو خیال کریا کرو کہ مینوں موت پتہ نہیں کیڑے موڑ تے آ جانی ہے مینوں پتہ نہیں موت کیڑے ویلے آ جانی فیصلہ پا دیا اس موت نے اگر کسی نو چھوڑنا ہوندا تے دس مینوں بابا جی آدم علیہ السلام تے پھر موت کیوں آئی ہے بابا جی نوح علیہ السلام تے موت کیوں آئی ہے نبی صالح بھی تے موت دا شکار ہو گئے نبی لوط علیہ السلام تے بھی موت آئی اللہ دے خلیل پیغمبر جناب ابراہیم علیہ السلام ایڈی شان والا پیغمبر جی اللہ اکبر نسل دے وچوں اللہ نے کموں میں جناب 80,000 پیغمبر پیدا کیتے تھے اس نبی تے بھی موت آئی حضرات اللہ دے خلیل تے بھی موت آئی اللہ دے ذبیح اللہ پیغمبر تے بھی موت آئی نبی موسیٰ علیہ السلام تے بھی موت آ گئی نسمینو نبی عیسیٰ علیہ السلام تے موت آئے گی کہ نہیں آئے گی اللہ رب العالمین کا قانون ہے اللہ رب العالمین نے ہر جاندار چیز نو موت نہ دے کر چکھانا ہی چکھانا ہے اللہ اکبر ویکھنا میرا نبی 6 سالوں دی عمر دے اندر ہے اللہ اکبر راوی بیان کر دینے لوگوں میرے پیغمبر دی عمر علی 6 سال دی وے میرے نبی دی امی محترمہ میرے پیغمبر نو لے کر کے مدینہ یثرب دے علاقے دے اندر چلیاں جاندیاں نے اللہ اکبر اوتھوں جناب پھر کے انہاں لوکاں نال اپنے عزیزاں نو مل کے اللہ اکبر انہاں دے جناب نبی پاک علیہ السلام دے والد محترم دی قبر دی زیارت کروا کے جدوں جناب واپسی دا رخ کیتا وے اللہ اکبر تے میرے نبی 6 سال دی عمر دے اندر میرے نبی دے ابو محترم میرے نبی دے جناب بابا جان آپ دے دنیا تے آن تو پہلے ہی دنیا فانی تو رخصت فرما گئے سن رحلت فرما گئے سن اج میرے نبی دی عمر 6 سال دی وے تے نبی پاک دی اپنی محترمہ بیمار ہو جاندیاں نے رستے دے اندر اتنی شدید تکلیف
تکلیف دے اندر مبتلا ہو گئیاں، اللہ اکبر مرض الموت دے اندر مبتلا ہو گئیاں، اج میرے نبی نو سینے لاندیاں نے جان دیو نا فیصلہ پا دیو، ماواں تے ارمان ہوندے نے میرا پتر جوان ہوئے گا، میں اپنے پتر دی جوانی نو ویکھاں گی، میرا پتر جوان ہوئے گا، میں اپنے پتر دی شادی نو ویکھاں گی، میرا پتر جوان ہوئے گا، میں اپنے پتر دے بچیاں نو ویکھاں گی۔ ماں تینوں کی پتہ ہے تینوں ویکھنا نصیب نہیں ہوڑا، حضرات ویکھیا جے جان دیو نا پچھلے سالاں دے اندر اللہ اکبر تیرے ملک دے اندر بھی ایسا ماجرا پیش آیا، بندے نو پتہ نہیں ہوندا کہ کل کی ہو جائے گا، اج کی ہونا تے کل نو کی بن جانا ہے۔ ماں نے گھروں اپنے بچے نو تیار کیتا، فیصلہ پا دیا، ماں نے اپنے بچے نو جناب پاؤڈر لگایا، ماں نے اپنے بچے نو غسل کرایا، ماں نے اپنے بچے دی اکھاں دے اندر سرما لگایا، ماں نے اپنے بچے نو یونیفارم پہنا دیتا، ماں نے اپنے بچے نو جناب ٹائی لا کے بیگ اون دی کمر دے نال لٹکا دیتا ہے۔ امی جی میں کدھر نو جانا ہے؟ پتر تو آرمی پبلک سکول دے اندر پڑھنے واسطے جانا ہے، بیٹا تو آج جناب آرمی والے سکول اندر پڑھنے واسطے جانا ہے۔ امی جی میں تیار ہو گیا، میں جان لگا وا، میں سوال کرنا ماں تو اپنے بچے نو کادے لئی بھیجدی پئی ہے؟ آندی میرا پتر پڑھنے واسطے جاندا پیا ہے۔ ماں کادے لئی پڑھاندی پئی ہے؟ میرا پتر پڑھ جائے گا تے افسر بن جائے گا، میرا پتر پڑھ جائے گا تے نواب بن جائے گا، میرا پتر پڑھ جائے گا تے کرنل بن جائے گا، میرا پتر پڑھ جائے گا وزیر اعظم بن جائے گا، میرا پتر پڑھ جائے گا تے بڑی پوسٹ پہ آ کر کے بیٹھے گا۔ ماں کا خیال ہے میرا پتر پڑھ کے نواب بنے گا، گڈیاں جھوٹے گا، زمانے کے اندر ان کی عزت ان کا وقار ہوئے گا، مگر ماں نو کی پتہ ہے جنوں چاواں نال سجا کے سکول بھیج دی پئیاں، ایدی دوپہر ویلے میت میرے گھر دے سامنے آ جائے گی، دوپہر ویلے دا لاشا سرفدایا میرے سامنے لے آ کے رکھ دیتا جائے گا۔ اللہ اکبر، ماما نے پتر تیار کر کے سکول بھیجے جان، پر اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت، اللہ رب العالمین فرماتے ہیں موت آ کر کے رہنی ہے۔ حضرات جناب توجہ کرنا، درجناں دی تعداد دے اندر اللہ اکبر بچے جناب معصوم بچیاں نو ذبح کر دیتا گیا، مار دیتا گیا۔ اللہ اکبر، کسی دی موت کسی انداز دے اندر ہے، کسی دی کسی انداز دے اندر ہے۔ میرے نبی دی ماں دے دل اندر بھی تے چاہ سن، میرے پیغمبر دی امی محترمہ دے دل دے اندر بھی یہی کیفیت سی، میرا پتر جوان ہوئے گا، میں پتر دی عزتاں ویکھاں گی۔ اگر توجہ کرنا ذرا غور کر دے جانا، میرے نبی دی امی مرض الموت دے اندر مبتلا ہو گئی نے۔ اللہ اکبر، یار دکھاں نال زندگی بھری ہوئی ہے، شوہر سر تے کوئی نہیں، بچہ یتیم ہے تے 6 سال دا ہے، جان دیو نا باپ مر جائے تے ماں سہارا کیویں دا اپنے بچے دا بندی ہے۔ اللہ اکبر، حضرات توجہ کرنا غور کرنا، ماں نبی باپ نو سینے لا کے کہتی ہے سونیا پترا گھبرائی نہ، پریشان نہ ہوئی، مولا کرم کرے گا، اللہ خیر کرے گا۔ کہ میرے نبی ماں دی بشانی تے بوسے پہ دے دے دے، میرے نبی میری اپنی امی محترمہ نو سینے لاندے پے، میری امی نو کی ہو گئے، امی دی طبیعت خراب ہو گئی ہے۔ کہ ماں جی سیدہ آمنہ فرماتی ہے ام ایمن، نبی پاک علیہ السلام دے نال گلونی خادمہ ام ایمن موجود ہے۔ اللہ اکبر، سیدہ آمنہ فرماتی ہے ام ایمن انج لگتا ہے ساواں دا کمڑا ٹوٹن والا ہے تے میں دنیا چھڈ کے جان والی ہاں۔ دیکھی میرے بیٹے دا باپ بھی دنیا تے موجود کوئی نہیں، میرے پتر نو لے جائی مکے دے اندر دادے دے حوالے کر دی۔ دیکھی ام ایمن میرے پتر نو تتی ہوا نہ لگن دے گی، میرے پتر نو دکھ نہ آن دے گی۔ اللہ اکبر، ماں نے سینے لایا میرے نبی نو۔ اللہ اکبر، تے جناب جاندیاں جاندیاں دنیا تو رخصت ہوندیاں پیاں نے۔ اللہ والا کہندا لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی، ہن نہیں ملنے دی آس اسانو روز قیامت تائیں۔ فیصلہ بادیاں جنہیں چلا جانا ہے نہ انہیں مڑ کے نہیں آنا۔ بخا مینو اینا صفحہ دے اندر بین والا حاجی میرے بھائی آیا دابو کی تھے وے لے آگے بخاؤ نہ مینو، بخا اینا صفحہ دے اندر بین والا بابا اسحاق کی تھے چلا گیا ہے، میرے لے آگے بخانا اینا صفحہ دے اندر بین والا اینا نمازیاں مخاطب کر کے گلہ کرنا والا آج میرا بھائی صحاب جا۔ اللہ
اللہ اکبر بابا اسحاق کتے چلا گیا ہے ایتھے بھائی ادریس ہوندے سن اسے مسجد دے خزانچی مگر آج صفا نظر نہیں آن گے ایتھے ہی ہوندے سن مولانا یا کاظم صاحب ہم قرآن سناندے سن دین دی تبلیغ کریا کردے سن وخام مولانا کتے چلے گئے اللہ اکبر اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت موت کا شکار ہو گئے اللہ اکبر تے قسم رب ذوالجلال یہ فیصلہ باندیا جڑے چلے گئے نے انہاں مڑ کے نہیں آنا تو انہاں دے پیچھے چلے جانا ہے تو ہی اسے رستے دے اندر چلے جانا ہے اللہ اکبر حضرات توجہ کرنا نبی پاک علیہ السلام دی ماں اللہ اکبر موت دے قریب میرے نبی نو سینے لایا ہوا ہے مکہ دور تے دور مدینہ تے خاصا خبر نہ کوئی پردیس حیاتی والی اج بات برابر ہوئی نبی پاک دی امی محترمہ وفات پا گئیاں پھر سچ کیا اللہ دے قرآن نے کل نفس ذائقۃ الموت اللہ اکبر ہر جاندار چیز نے موت کا ذائقہ چکھنا ہی چکھنا ہے موت نے نہیں ویکھیا میرا نبی پہلے یتیم ہے موت نے نہیں ویکھیا اللہ دے رسول تے کنے غم آ جان گے ماں دی جدائی اندر موت نہیں ویندی کہ جناب اینو ماراں گی تے دے بچے یتیم ہو جان گے موت نہیں ویندی اے تے موت آئے گی تے دی بیوی بیوہ ہو جائے گی موت نے نہیں ویکھنا اینو ماراں گی تے دے بھراواں دا کی بنے گا موت نہیں ویندی اے تے موت آ جائے گی تے دے بڈھے باپ دا کی بنے گا جان لیو نا باپ دا جوان پتر ٹر جائے نا اللہ اکبر تے باپ دی کمر ہی جھک جایا کر دیے اللہ دی قسم پر موت جڑا فیصلہ ہو چکے ہیں نہ سنیا وہ ہو کے رہنا ہے اللہ نے جو وعدہ کیتا ہے نا وہ پورا ہو کر کے رہنا ہے بندیاں تیری زندگی دے ایام لکھ دیتے گئے ہیں بندیاں تیری زندگی دی موت کا ٹھکانہ لکھ دیتا گیا ہے اللہ اکبر بس دنیا تے تے اللہ نے تیرو اس وجہ کر کے بھیجا اللہ فرماتے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ رب العالمین فرماتے ہیں اسی موت اور حیاتی کو اس واسطے پیدا کیتا ہے کہ بندہ کوئی عمل کمال ہے بندہ کوئی چیز کام کر لے اللہ اکبر اسی حیاتی بندے نو دیتی اس وجہ کر کے موت نو اس وجہ کر کے تخلیق کیتا ہے کہ بندے نو فکر پہ جائے تے بندہ آخرت چنگی بنا لے اپنی آخرت دے بارے میں تے کوشش کر لے مگر سانو پتہ ہی کوئی نہیں ہے اس چیز دا خیال ہی کوئی نہیں دعا کریا کر موت چنگی نصیب کر دے پچھلے دنوں کے اندر ایک نوجوان تیرے جناب موٹر وے تے سفر پیا کرتا سی موٹر وے تے سفر پیا کرتا ہے 140 دی سپیڈ دے اندر گڈی دوڑا رہا ہے تے اے جڑا موبائل آیا نا اس نے تے ساری دنیا نو برباد کیتا پیا ہے موبائل اندر آ کے تے ساڈے جان جڑے نے اللہ اکبر دین دی غیرت تو نہیں خالی ہو گئے نے انہاں موبائل اندر انجیاں چل پیاں نے انہاں نے ایمان دے بیڑے غرق کر دتے نے اس دے اندر ایک ایپ چلدی پئی ہے ٹک ٹاک والی لوگاں نو اپنا تماشا دکھانا لوگاں نو اپنا خبر دسنا جا ویڈیو بنا کے میں کیڑی شخصیت دا مالک ہاں میں گندے خاندان نال تعلق رکھن والا ہاں میں کنا کہ گندا بندہ ہاں اللہ اکبر انجیاں ویڈیو بنا کے اپلوڈ کر دے نام کریا کر پتہ نہیں کیڑے ویلے موت آ جانی ہے 140 دی سپیڈ اندر گندی دڑائی جا رہا ہے تے گندا فحش گانا اپنی گڈی دے اندر لگایا ہے چیک کرے جے فیس بک دے اوتے واٹس ایپ دے اوتے تانوں ویڈیو مل جائے گی اللہ اکبر ویڈیو بنا رہے ہیں گڈی چلا دیا ہویا اپنی ویڈیو تیار کر کے ٹک ٹاک تے پان واسطے جناب تیار پہ کردا ہے مگر ادھر فرشتے نے آ کے دبوچ لیا وے سیدھی گڈی 140 دی سپیڈ دے اندر ٹرک دے نال بجی ہے ان دے تھلے نکل گئی ہے اگر تسی ویڈیو دیکھو گے نا تے بندے نوں ڈر لگن لگ پیندا ہے اس بندے دی کو 5 منٹ تک باپ دے اندر صورت کے نظر کوئی نہیں آئی مگر ہوندیاں چیخاں تے ہوندیاں جناب جان نکلن دی والی جڑیاں بندے دے کیفیت تاری ہوندی ہے موت دی جڑی سکرات ہے نا وہ تسی ہوندیاں چیخاں سنو تے تانوں پتہ لگے موت دی کنیاں تکلیفاں ہوندیاں نے نہ ویرا اللہ دا واسطہ ہی ایسے کام نہ
کریا کر اگر تینوں برائی کردیا موت آ گئی کل تینوں اٹھایا بھی برائی کردیا جائے گا اس واسطے جناب موت دی فکر کریا کر نہ غافل ہو کر کے بیٹھ جا اللہ اکبر ویدے نہیں ہو اے جناب سلسلہ ہے ساڑھے پاکستان دے اندر کشمیر دے اندر دیوارہ جناب زمین دے اندر دھرس گئیاں نے زمین جناب پھٹ گئی ہے سڑکاں پھٹیاں تے گڑیاں گرک ہو گئیاں سڑکاں پھٹیاں تے عمارتاں گرک ہو گئیاں سڑکاں پھٹیاں تے مقام زمین دے اندر دھنس گئے نے اللہ اکبر کبھی خیال کی گئی تو کہیں اونا تے آیا کڑا میرے تے آیا نہ سنے تصور نہ کریا کر ہوں کڑا اللہ دے کڑوں جناب اپنے واسطے کچھ پیسے ٹکٹ لے کے آیا ہے کی بتائے اکل اونا تے آیا ہے آج تم بیٹھا بیٹھا زمین اندر دھنسا دیتا جائے کل اونا تے معاملہ بڑھے آئے ہیں کل تیرے تے آج ہے موت کا کوئی پتہ نہیں فکر کریا کر اے جڑے سلسلے آمدے نے اے جڑیاں پریشانیاں بکھائیاں جا رہیاں نے یہ ساڑھے واسطے ذرا سوزیاں نے سمجھایا جاتا ہے مگر انسان ایڈی غفلت دے اندر اتنے اسی بے زمین لوگ ہو گئے ہیں جس دن کشمیر دے اندر اللہ کو اکبر سڑکا پھٹ گیا تے زمین اندر لوگ درسا دیتے گئے نے فیصلہ بادی ہو سچی پوچھو نا تیرے فیصلہ باد اندر مجرے اس دن بھی چل دے رہنے تیرے فیصلہ باد اندر زنان اس دن بھی جیتے گئے نے تیرے فیصلہ باد دے اندر بدکاریاں دیڑے اس دن بھی آباد رہنے شراباں اس دن بھی بیتیاں گئیاں نے موسیقی دیاں محفلاں اس دن بھی کیتیاں گئیاں نے پتہ نہیں کس بات کا جناب اللہ کو اکبر تو غرور کیتی بیٹھا ہے کس بات کا گھمنڈ کیتی بیٹھا ہے جان دیوں نے تھے بڑے بڑے دنیا اندر آئے نے پر موت کا شکار کر دیتے گئے نے نبی پاک علیہ السلام دا جناب 18 مہینے دا پتر میرے نبی دی گود دے اندر یا علیہ السلام دے سامنے انج میرے نبی دے ہتھاں دے اندر میرے نبی دا لال 18 مہینے دا پتر میرے نبی نو اللہ نے 3 بیٹے دیتے نے پہلے بھی 2 فوت ہو گئے نبی پاک دے تیسرا بیٹا 18 مہینے دی عمر اندر پہنچیا اس باپ کی کیفیت تو چنگی طرح سمجھ سکنا ہے سنیا جدے کو 4 بیٹیاں جوان عمر تے سہارا دین والا پتر موجود نہ ہوئے اس بندے دی کیفیت کی ہوئے گی میرے نبی دا بیٹا میرے نبی دے ہاتھ اندر دم توڑدا پیا ہے آقا فرماتے نے ابراہیم تیریاں تکلیفاں میرے کول ویکھیاں نہیں ہو جاندیاں ابراہیم تیرا رونا میرے کول ویکھیا نہیں ہو جاندا ابراہیم تیرا بخار میرے کول برداشت نہیں کیتا جاندا مگر اللہ دا وعدہ ہے کل نفس ذائقۃ الموت اللہ رب العالمین فرماتے ہیں اسی جنوں پیدا کیتا ہے نا ہن موت آ کر کے رہنی ہے اللہ اکبر کے اللہ دی مرضی ہے سنیا کسے نوں مولا بچپن اندر بلا لے کسے نوں جوانی اندر بلا لے کسے نوں بڑھاپے اندر بلا لے اے مولا دی مرضیاں اللہ دی مننا تقسیماں نے اس واسطے اپنی آخرت دا فکر کریا کر ایک بچہ اپنے بزرگ دے کول چلدا چلدا مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ لکھیا کر دے پڑھیا کر دے سنایا کر دے سن لوگاں نو اللہ اکبر سادی جٹی مثال دے اندر گل سمجھاندے سن ایک بچہ دوڑدا دوڑدا اپنے دادا جی دے کول آیا کہنے لگا دادا جی تسی مینوں بچہ بچہ کہندے رہندے جے تسی مینوں چھوٹا جا کہندے رہندے ہو تسی کہندے ہو تو جناب 2-4 سال دا بچہ ہے تے میں تے ایڈا بڑا ہو گیا وا میری تے عمر اتنی زیادہ ہو گئی ہے اے مسائے جڑے انہاں نے فصل جس بیجی سی نا تے میں اکھاں نال اس فصل نوں ویندا رہیا وا میرے ویندیاں ویندیاں انگوری نکلی ہے میرے ویکھدیاں جوان ہو گئی میرے ویکھدیاں نوں چھٹیاں نکل آئیاں میرے ویکھدیاں جناب سبز تو جناب پیلے رنگ اندر تبدیل ہو گئی سوکھ گئی خشک ہو گئی آج میرے اکھاں دے ویندیاں نہ کٹ کے جناب اُتے ہل چلا جناب کٹ کے اُتے جناب بیل لیا کر کے اُتے دانے کٹ لینے تسی بچہ کہندے ہو میں ایڈا بڑا ہو گیا میں جناب فصل بیج دیاں نوں ہی ویکھیا ہے تے پکی فصل کٹ دیاں نوں ہی ویکھیا ہے بابا جی نے گل سنی نا تے اکھاں اندر آنسو آ گئے رون لگ پے بچا دادا جی یہ کوئی گل غم والی تے نہیں یہ گل کوئی دکھ والی تے نہیں ہے تسی رونا شروع کر دیتا تے بابا دا پترا تو تے فصل پکی کٹیندیاں نوں ویکھیا ہے میں انگوریاں نکلدیاں کٹیندیاں ویکھیاں نے تو پکی فصل نوں کٹدیاں نوں ویکھیا ہے میں جوانی چڑھدیاں فصلاں کٹیندیاں ویکھیاں نے میں سٹیاں نکلیاں کچیاں کٹیندیاں ویکھیاں نے اللہ اکبر تیرے ارمان سینے اندر رہ جان گے اللہ اکبر جدوں فیصلہ موت والا آ جائے گا نا وہ تو تین
تینوں ذرا مہلت نہیں دیتی جائے گی، ایک منٹ واسطے تینوں مہلت نہیں دیتی جائے گی، بلکہ میں ایک روایت کے اندر پڑھے ہے اللہ اکبر فرماتے ہیں نبی پاک علیہ السلام اگر ساری دنیا دا معلوم متا جدو اللہ دا فرشتہ ملک الموت واڑے سے سے آ جائے گا بندہ ساری دنیا دا معلوم متا ہیرے جواہرات اگر وہ دی خدمت اندر پیش کر دے کہ میں نوں ایک لمحے واسطے ایک دن واسطے نہیں ایک لمحے واسطے مہلت دے دیتی جائے اللہ فرماتے ہیں ساری دنیا دیا جائیداداں سانوں قبول نہیں اسی ایک لمحے دی مہلت بھی دین واسطے تیار نہیں آ تے کی فائدہ تیری نہ کوٹھیاں دا کی فائدہ تیری نہ جائیداداں دا کی فائدہ تیرے اس بینک بیلنس دا اگر تینوں ایک زندگی دا لمحہ تیرا نہیں ودا سکتیا تے پھر تینوں چاہیے نا کہ اپنی آخرت دی فکر کرے پھر تینوں چاہیے نا اپنی موت دی فکر کر لوے موت آ کے رہنی ہے سونیا نبی موسیٰ علیہ السلام صحیح مسلم شریف اندر روایت ہے حضرت موسیٰ علیہ السلام دے کول جو فرشتہ آیا نا انہاں دی روح قبض کرنے واسطے انہاں دی جان نوں نکالن واسطے اللہ اکبر تے اے اللہ دا قانون ہے جدوں بھی کسی نبی تے موت آئی ہے تے پہلے آ کے فرشتے نے اللہ دے نبی کو اجازت لئیے اے اعزاز ہے اللہ دے پیغمبر دا اے اعزاز ہے اللہ دے نبی دا اللہ اکبر فرمایا جا کے پہلے میرے نبی کو اجازت لینی ہے کہ میں تانوں جناب آج موت دا شکار کرنا ہے میں تہاڈی روح نوں جناب قبض کر لینا ہے اللہ اکبر جدوں آئے نا حضرت موسیٰ علیہ السلام دے کول تے فرمایا اللہ دے نبی موسیٰ پیغمبر اللہ نے مینوں بھیجیا تے تہاڈا موت دا جناب ایک وقت آ گیا ہے میں تہاڈی روح نوں قبض کرنے واسطے آیا ہاں اللہ اکبر تے نبی موسیٰ علیہ السلام ذرا جلالی طبیعت دے سن اس سے اندر آ گئے اس سے اندر آ کے اس فرشتے نوں تھپڑ دے ماریا اتنا زوردار تھپڑ ماریا کہ اس فرشتے دا اللہ اکبر دم دی بات آ گیا اللہ اکبر اس فرشتے دے جناب دم نہیں ان دی ایک آنکھ باہر آ گئی انہاں ڈیلا باہر آ گیا اللہ اکبر تے واپس گیا اللہ دی بارگاہ دے اندر اللہ کیڑے بندے کول تمہیں موت واسطے بھیجی ہے اس بندے نوں زندگی نال اینا پیار ہے ان بندے نوں موت نال بڑی نفرت ہے او بندہ تے فوت ہونا ہی نہیں چاہتا او بندہ تے دنیا چھڈنا ہی نہیں چاہتا اللہ رب العالمین فرماتے ہیں جانا میرے فرشتے حضرت موسیٰ علیہ السلام میرے پیغمبر کو چلے جانا انہوں نے جا کے کہہ دے کہ ایک بیل دی کمر تے ہاتھ رکھ دین ایک جانور دی کمر تے ہاتھ رکھ دین جتنے وان انہوں دے ہاتھ اندر آ جان گے جتنے وان انہوں دے ہاتھ دے تھلے آ جان گے انہیں وانا دے حساب نال میں انہیں سال انہوں دی عمر بدا دیاں گا انہیں سال دنیا تے گزار لین ہاتھ اندر کنے وہاں آ جانے سن حضرات دارا دی تعداد دے اندر اللہ اکبر حضرت موسیٰ علیہ السلام کو آ کے دسیا جاندا ہے اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام اللہ کہہ رہے ہیں تسی جانور دی کمر تے ہاتھ رکھو جننے وار تھلے آ جان گے اللہ رب العالمین بنو انہیں سال زیادہ عمر تہاڈی ودا دین گے انہیں جناب عمر تہاڈی بڑھا دیتی جائے گی فرمایا پھر انہیں سالاں دے بعد کی ہوئے گا پھر کی بنے گا فرمایا پھر آخر موت ہی موت آ کے رہی کل نفس الموت موت آ کرنی ہے موت نے نہیں ویکھنا اندے بچے دے بعد کی کرن گے موت نے نہیں ویکھنا اندی بیوی دا گزارا کیویں چلے گا موت آ جانی ہے موت آ جانی ہے حضرت موسیٰ علیہ السلام اکھاں چاں سنے فرماتے نے مولا اگر اتنے سالاں دے بعد بھی دنیا چھڑ کے جانا پینا ہے تے پھر ہونی اپنی مرضیاں کر مالا ہونی مینوں موت دے دے حضرات موت آ کے رہی جے نبیاں تے موت آئیے تے دس میں تو کڑے کھیل دی مولیاں دس نہ میری تیری کڑی حیثیت ہے موت آ جانی اپنی آخرت دا فکر کریا کر اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر جنہوں اپنی آخرت دے فکر لگے ہوئے سن جنہوں اپنی آخرت دے حوالے دے نال اللہ اکبر جنہوں سوچ دے فکر ہویا کردا سی سانوں تے اج پتہ ہی کوئی نہیں سانوں تے اج خیال ہی کوئی نہیں اپنی آخرت دا ابو ہریرہ کون نبی پاک دا صحابی ہے اللہ اکبر نبی پاک کی حدیثاں یاد کرن دی وجہ کر کے مسجد نبوی دے اندر بھوکے پے رہندے سن سین دے اندر غش کھا کے زمین تے گر جایا کردے سن
اندھیرے دے اندر صحابہ انہاں دے سر تے پیر رکھ رکھ کے اگے چلے جاندے سن پتہ نہیں سی لگدا کون اندھیرے تھلے ڈگا پیا بھوک دی شدت اس قدر زیادہ ہوندی سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بھوک دی شدت دے باوجود مسجد اندر رہندے سن کیونکہ نبی پاک کو ارشاد فرمان تے میں انہوں حفظ کر لواں اللہ دے رسول دی حدیث نو یاد کر لواں امت تک پہنچا دیواں 5000 تو زائد حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو بڑا حدیث دا حافظ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے مگر جدوں موت دے قریب آئے نا موت دے قریب اللہ اکبر تے جھرا پوچھن والے نے پوچھیا حضرت ابو ہریرہ ساروں کتار روئی جاندے نے آنسو بہائی جاندے نے آن والا سوال کرتا ہے ابو ہریرہ تو تے اللہ دے رسول دا ساتھی ہے نبی دا صحابی ہے اللہ دا کرنا باب ہے کہ مولا تواڈے تے راضی ہو گئے نے تے کیوں موت تو ڈرتے پے ہو مومن بندہ موت تو نہیں گھبرایا کردا مومن بندہ موت تو نہیں ڈریا کردا تسی کیوں ڈری جاندے ہو کیوں گھبرائی جاندے ہو حضرت ابو ہریرہ فرماندے نے ویرا ڈر مینوں موت دا نہیں ہے موت تے سارے تے یاد جانی ہے بھاویں ڈریے بھاویں بجیے موت تے آ کر کے رہنی ہے اللہ اکبر موت نے تے کسی نو چھڑنا ہی کوئی نہیں موت تے اللہ بیک منہون ہے اللہ بیک فیصلہ ہے جڑا پورا ہو کر کے رہنا ہے اللہ اکبر اللہ رب العالمین فرماتے نے نبی پاک علیہ السلام کو مخاطب کر کے تسی نہ سوچیا جے کہ موت کسی نو نہیں آئے گی اللہ فرماتے نے قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون اللہ رب العالمین فرماتے ہیں محبوبہ اعلان عام کر دیو دنیا والے نو پیغام سنا دیو دنیا والے نو میسج دے دیو اس بات دا تسی جنہ مرضی بھج لو دوڑ لو دوڑا لا لو کوٹھیاں بڑا کے محلہ اندر بھاویں قید بن کے رہ جاؤ اللہ فرماتے ہیں موت نے تانوں آ کے پکڑ لینا ہے موت نے تانوں کسی جگہ تے نہیں چھوڑنا موت آ کے ہی رہنی ہے تواڈے اوتے اللہ اکبر تے پھر تسی اللہ دی بارگاہ دے اندر بھی آنا ہے اس اللہ دی بارگاہ دے اندر آنا ہے جڑا اللہ عالم الغیب ہے اللہ نو پتہ ہے تسی رات دے طریقیاں دے اندر کیڑے کم کھائے نے اللہ نو پتہ ہے دن دے اجالے دے اندر کنے نال دھوکا کیتا ہے مولا جانتے نے تو کام تے بیٹھ کے کنی واری تو نا تو اندر کمی کیتی ہے اللہ جانتے نے تو جناب دنیا اندر رہ کر کے کنے نال ظلم کیتا ہے اس رب دی عدالت اندر تینوں جانا ہی پینا ہے یہ اللہ دا قانون ہے اللہ فرماتے ہیں وَكَيْفَ تَكْفُرُونَ بِاللَّهِ وَكُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ ثُمَّ يُمِيتُكُمْ ثُمَّ يُحْيِيكُمْ ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ اللہ فرماتے ہیں کیویں میری نافرمانی دی زندگی گزار رہے ہو اللہ میں اللہ نے تنوں پیدا کیتا ہے بے جان تے بچہ زمین وچوں پیدا کیتا میں کہنا تے رب نے تانوں تے پیدا کرن تو بعد تے تنوں کھلنا نہیں چھڑیا گل سننا کہ میں پیدا کیتا ہے ثم یمیتکم تواڈے تے موت بھی آئے گی تانوں دوبارہ اسے مٹی اندر ملا بھی دتا جائے گا ثم یحییکم نہ سمجھیا جے جگ مٹھا ہے تے اگلا کسے دی ڈٹھا نہ ثم یحییکم پھر تانوں میں مٹی وچوں کھڑیا کر لواں گا پھر میں تانوں مٹی وچوں باہر کر لواں گا ثم الیہ ترجعون پھر تانوں اللہ دی عدالت تے جا کے حساب دینا پائے گا اللہ دی عدالت دے اندر جواب دینا پائے گا کی گل کھلائے نے جوانی کتھے صرف کیتی ہے اپنی تعلیم کتھے صرف کیتی ہے اپنا مال کتھے صرف کیتا ہے زندگی کے جدی گزار کے آئے تیری زندگی دیاں پٹیاں تیرے سامنے چلن گیا اللہ دے ولی موت دے آن تو پہلا دنیا تو جان تو پہلا انہاں چیزاں دی فکر کر لے اللہ دی بارگاہ دے اندر میں کیڑا منہ لے کر کے جاواں گا رات ایتھے کسے بندے نے دنیا دے اندر ساڈی ناراضگی بڑھ جائے انہاں دا یار چلا نہ فلانے نوں ملن واسطے چلیے اگے جی میں اودے سامنے کیڑے منہ لے کر کے جاواں کیویں میں اودے سامنے جا میرے کول ایک غلطی ہوئی ہے پہلے میں کسے طریقے نال اودے تو معذرت کراں گا اودے نال اپنا معاملہ درست کراں گا پھر اودے سامنے جاواں گا پھر اودی مجلس دے اندر جا کے بیٹھاں گا تے قسم رب جلال دی فیصلہ باندیا دنیا کا بڑا تو بڑا لیڈر دنیا کو بڑا تو بڑا جج میرے اللہ دی بارگاہ دے اندر ایک کیڑی دی
حیثیت نہیں رکھدا اس اللہ دی عدالت اندر تینوں جواب دینے پینے اس اللہ دی عدالت دے اندر تینوں پیش ہونا پینا ہے اللہ اکبر موت آن والی ہے اپنی موت دا فکر کریا کر اللہ اکبر توجہ کر دے رہنا غور کرنا درا نبی پاک علیہ السلام دا 18 مہینیاں دلال میرے نبی دی گودی دے اندر ہے حضور فرماندے نے ابراہیم تیرا جانا مینوں جدائی دے کے جا رہے اللہ اکبر ساواں دا تمڑا ٹوٹ گیا میرے نبی دا لال وفات آ گیا انا للہ و انا الیہ راجعون انسانیت ہے ہی موت دے دروازے تے کھڑی ہوئی دس فیصلہ پا دیا اگر کسی نے موت نے کسی نے چھکنا ہوندا میرے نبی دا پتر کیوں وفات پا جاتا میرے نبی دا بیٹا میرے نبی دے ہاتھاں اندر وفات پا گیا ہے یہ کہتے اور بھی عقیدے دی گل کراں ساڈے معاشرے دے اندر گلاں ہوئیاں مینوں فلانا بچا لے گا مینوں فلانا بچا لے گا دس یار میرا نبی تے اپنے پتر نوں نہیں بچا سکیا کون ہے تینوں بچان والا کون ہے جدے تو آسرے لئی پھرنا نہیں اللہ دی رضا تے راضی ہو جا آ جا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر سر جھکانا والا بن جا میں نہ منیے رب دی رضا سب جاندا خدا منیے رب دی رضا سب جاندا خدا نہیں کسے نوں پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جانتا خدا نہیں کسے نوں پتا کل کی ہونا او بھائی رب کول ڈریے اچا تمنا پریے بھائی رب کول ڈریے اچا تمنا پریے پل کا وشال نہیں کسے نوں پتا کل کی ہونا جو کریا جے اللہ اکبر سنے اپنی آخرت دا فکر کر اپنی موت دی تیاری کر لے انسانیت موت دے دروازے تے سنیا اللہ اکبر ویکھنا ذرا توجہ فرمانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی آخری ایام نے زندگی دے آخری لمحات نے زندگی دے حضرت ابو بکر صدیق دے ادھر ویکھنا میری امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی سامنے آ کے بیٹھیاں نے تے باپ دی کیفیت میں کہ روئی جاندیاں نے روئی جاندیاں نے صبح آئی جاندیاں نے حضرت ابو بکر صدیق نالے رو رہے نے نالے اپنی بیٹی دے سجد دیا کرا کے دلاسے پہ دے دے جان دے ہونا اولادہ والے ہو بچیاں روندیاں ماپیاں نو چنگیاں نہیں لگدیاں تی روندی ہوئے تے باپ تے کلے جنو روک پہ جاندہ ہے موت دی کشم کشتے اندر میرے نبی دا صحابی حضرت ابو بکر صدیق اللہ اکبر حضرات محترم موت دی کشم کش اندر ہے پر بیٹی روندی نہیں ویکھی جس سے اندر گیا فرمایا ایسا پیاری ہوئی کیوں روندی پئییں کیوں آنسو باندھی پئیاں ابو جی میں روندی پئیاں میں آنسو باندھی پئیاں پر میں پتر تیروں پتہ نہیں موت سارے آتے آ جانی ہے ایسا پیاری ہے کہ موت نے کسے نو چھٹنا خدا تے میرا مہربان نبی میرے تو جدا کیوں ہوندا میرا کریم نبی کیوں مٹی اندر دفنا دیتا جاتا کیوں میرے نبی دنیا تو رخصت فرما جاندے موت نے کسے نہیں کرنا نہ گھبرانا پریشان ہو ابو جی غم تے اس بات ہے موت تے سارے نہیں آ جانی ہے کسے ہمیشہ نہیں رہنا ابو جی تو کس بات ہے وقت دا خلیفہ تے انسان جناب نبیاں تے بعد ساری زمین تے سارے انساناں تو افضل انسان آج دنیا تو جا رہے تے گھر دے اندر انج دا کپڑا موجود نہیں ہے جدے نال باپ نو کفن دے دیتا جائے انج دا کپڑا حکمران دے گھر اندر موجود نہیں ہے جدے نال ابو جی صاحب کپڑے نال تانوں کفن دیتا جائے اینے پیسے نہیں کہ نواں کپڑا تانوں لیا کے دیتا جائے حضرت ابو بکر صدیق نالے رو رہے نے نالے فرماندے نے بیٹی ایسا پیاری گل سننا اگر تینوں کپڑا چنگا میسر آ بھی جائے ہمیں کپڑے دے پیسے لب بھی جانا کوئی میرا بھائی دے بھی دینا میں تینوں وصیت کر کے پہ جانا میری آشا مینوں مرن تو بعد کرو لب کے کسے پرانے
پھٹے کپڑے اندر دفنا دیا جے نواں کپڑا کسے جناب زندہ انسان دے بدن تے اڑا دیا جے میرے نالوں زیادہ ضرورت مند وہ انسان ہوئے گا وہ زیادہ ضرورت مند ہوئے گا ایسا پیاری گل سننا تیرا باپ دنیا چھٹ کے جا رہا ہے اگر تیرے باپ دے عمل چکے ہون گے اللہ قبر اندر جنتی جوڑے پوا چھٹے گا جے عملی پلے نہ کوئی ہویا تے ایسا ہوتے نویاں کفنہ نے کام نہیں آنا ہوتے نویں کفن کچھ نہیں کرن گے ایسا باتیا تمہیں کدیے نگلہ کا خیال کیتا ہے آج مرن والے نو ہر بندہ روندہ پہ ہوندہ ہے میرا برات ٹر گیا ہے میرا ویر چلا گیا ہے میرا پتر جدا ہو گیا ہے میرا خامن ٹر گیا ہے پر نہیں کوئی روندہ کہ مر گیا ہے جیدہ بڑھے گا پتہ نہیں کی مر گیا ہے جیدے کوئی عمل بھی ایسے پلے ہیں کہ قبر اندر نجات مل جائے انہوں اشر سے اندر سکون مل جائے اللہ کے بندے اس گل کا کسے فکر نہیں کرنا تو آپ کرنا ہی تے فکر کر لے اللہ کو اکبر کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ اللہ فرماتے ہیں میرے بندے انسان تے موت آ کر کے رہنی ہے یہ اللہ کا وعدہ ہے تو اللہ کی عدالت جانا قیامت نو تیرے سارے اعمال تیرے سامنے آنے نے اللہ کو اکبر مر جانا ہے دنیا چھڑ کے چلے جانا ہے جب موت آ جانی ہے تیری دولت تیرے کام نہیں آنا تیرے رشتہ دار تیرے کام نہیں آنا تیرے جمن والے اولاد پاویں کول بیٹھی ہوئے گی ایک ضرور کہن گے ابو جی دسو کتھے تکلیف ہوندی بھی میں دبا دیواں مگر تینوں جناب تیری اولاد نہیں کہے گی ابا جی فرشتہ کتھے مینوں پھڑاونا میں اینوں سنبھالنا تے تسی بچ جاؤ نہیں نہیں جدوں ایسی کیفیت ہویا میں ایسے بندے بھی ویکھے نے جڑے کمرے چوں جی دوڑ جاندے نے اللہ کو پر آخری ویلا چلدا پیا ہے بس مرن والا ہے بابا تے دنیا چھڈن والا ہے اللہ کو پر مانا انہوں نے بڑی ترجمانی کی ہے ایک منظر پیش کیتا ہے لوگوں دے سامنے توجہ کرنا اگر تمہیں اس گل دی سمجھ آ گئی نا یہ سارا منظر بڑی اکھاں دے سامنے آ جائے گا اللہ فرماتے نے درد ہوے یا کھانسی بگڑے درد ہوے یا کھانسی بگڑے یا او تاپ چڑھاوے درد ہوے یا کھانسی بگڑے یا او تاپ چڑھاوے ختم حیاتی جس دم ہووے موت روکی جاوے ختم حیاتی جس دم ہووے موت روکی جاوے موت روکی جاوے پھر آمن جامن ویکھن سارے آمن جامن ویکھن سارے اپنے رشتے داراں تائیں تھا بہ کے گلاں کر دے اے نہیں بچنا بھائی تھا بہ کے گلاں کر دے اے نہیں بچنا بھائی پھر مرنے والا کرے تقیدہ نہ سوچا پھیرے او دم دعا کر جان بچاؤ دولت کس کم میرے دولت کس کم میرے پھر ڈاکٹر آن ٹیکے لاون ہاتھ وچ نبضاں پھڑیاں ملب حیاتی بجھن لگا زندگی تاراں سڑیاں اج بلب حیاتی بجھن لگا زندگی تاراں سڑیاں پھر ڈاکٹر سارے چارے لائے کم نہیں قابو آیا دم دم حالت بگڑی جاوے موتوں دل گھبرایا موتوں دل گھبرایا پھر بیٹی آوے رو رو پوچھے کی ہویا اج تینوں بول بابا بول بابا گل سنا کوئی مینوں پھر مرنے والا بول نہ سکے موت نے مت ماری زبان ہلاوے گل نہ آوے دل نے ہمت ہاری اج چہرے اتے زردی ورگی حالت نازک ہوئی موتوں بچن بچاون والا ملے حکیم نہ کوئی جان کڈن دا مشکل
ویلا جان کڈن دا مشکل ویلا آون دکھ ہزارا مرنے والا دس نہ سکے موت کر دیجے کارا موت کر دیجے کارا اج لکھی بندہ ککھوں ہولا لکھی بندہ ککھوں ہولا مکیے سرداری ٹوٹے قبضے گئی حکومت اگے منزل بھاری اج تختوں لا کے تختے پاون تختوں لا کے تختے پاون رل مل یار پیارے آکھن اس دی جیبوں کڈ لو پیسے رکے سارے پھر جیب تلاشی کرن کراون آخر ایتھے آئی ہاتھ دی کڑی تے مدری لاون ایتھے گل پہنچائی پھر عورت تائیں عورت آون سارے کم چلاون کندہ جھمکا چوڑیاں کھوکے سارے زیور لاون پھر کپڑے لاون لیندے نہیں کپڑے لاون لیندے نہیں کردے لینا لینا نوہا کے گل وچ کفنی پاون کردے نحال فقیرا نوہا کے گل وچ کفنی پاون کردے حال فقیرا اے کوٹھیاں تارا زمین مربے کوٹھیاں تارا زمین مربے کچھ بھی کم نہیں آنا میرے ویرا عمل کا مال ہے عملائی ساتھ نبھانا عمل کرو گے توڑے نال جان گے قبر اس توڑے نال کسی نہیں جانا سکیاں تو دفنا کے ٹورانا ہے واپس مڑ کے کاٹی پھیرا پانا آخرت کی فکر کرو اپنی موت کی تیاری رکھیا کرو اللہ پر دعا ہے رب العالمین شاہ شیمانیہ کے اندر اپنی آخرت کی فکر کر دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین